اللہ جڑا رب دا فیصلہ قبول کر لیندا ہے او کسے جگہ دے اندر ناکام نہیں ہوندا. جڑا رب دے رسول دا فیصلہ قبول کر لیندا ہے او کسی جگہ دے اندر ناکام نہیں ہوندا. اپنے کولوں فیصلے نہ کریا کر, اپنے تو وڈیاں دے کولوں فیصلے کرایا کر. جس قوم دے وڈے فیصلے کرنے نے تے اس قوم نو پھر وکیلاں دے کولوں فیصلے نہیں کرانے پیندے. اللہ اکبر. اللہ میرے نبی دی کردار دی طرف ویکھ لے, میرے نبی دی اخلاق دی طرف ویکھ لے. اللہ اکبر. اللہ آج اسی لڑ رہے ہیں, آج اسی آپس دی اندر مر رہے ہیں. اسی سمجھنے ہیں ساڑی لڑائی کفار دی تے مسلمانہ دی لڑائی شروع ہو گئی ہے, اور نہ ویریا کفار تے مسلمانہ دی لڑائی نہیں ہو رہی. یہ آپس دی اندر کچھ اختلاف ہو گیا ہے. اس اختلاف نو اسی رب دے قرآن دے مطابق ختم کرانگے, اس اختلاف نو اسی رسول اللہ دی حدیث دے مطابق ختم کرانگے. اللہ اکبر. اللہ یارو ایویں کیوں پرایا لوگاں نو اپنا تماشا وکھا رہے ہو, ایویں کیوں پرایا لوگاں نو اپنے تے مسکرا رہے ہو. اللہ اکبر. اللہ پرائے لوگ تیرا شغل ویکھ رہے نے, پرائے لوگ تیرے بچا لے. اللہ میں نو اس جھگڑے کو لو بچا لے, اللہ میں نو اس فتنے دی اندروں بچا لے. تم ہی آکھیا کرنا. میرے نبی نے آکھیا میں امنا, میرے نبی نو کہندا ہے میں امنا کا منی کون بچائے گا. میرے نبی نے کہ اللہ بچائے گا. اور پھر میرے نبی نے رب دے اتے یقین کر کے وکھایا ہے, پھر میرے نبی نو رب نے بچا کے وکھایا ہے, میرے رب نے بچا کے وکھایا ہے. تو بھی یقین کر میرا مالک تینوں بھی بچائے گا. اللہ اکبر. اللہ حضرات عزیز وقار لوگاں نو پیار دا سبق پڑھاؤ. اور خطیب نوجوان جتنے بھی نے میں انہاں نو سبق دے رہا ہاں, لوگاں نو امن دے اندر امن دے اندر رہن دیو. ایویں نہ تفرقے بازیاں پاؤ, ایویں نہ لڑائیاں نو ودایا کرو. یارو کچھ بھی نہیں ہویا, کچھ بھی نہیں ہویا. ایک کفار تے مسلماناں دی جنگ نہیں, آپس دے اندر اختلاف ہو گیا ہے. قرآن پڑھ گل نو ختم کریے. فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول.